بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، میرا نام محمد نبیل ہے تے تسی سارے بھائی مینوں جاندے جے، ساڈا چینل آؤٹ انفو تے اوہدے وچ کسان بیٹھک۔ موضوع کی ہے؟ کسان بیٹھک۔ اج تہانوں اسی جناب کہ مکئی دا اک ایسے بیج بارے دساں گے جیہدے توں تسی بہت سارے فائدے حاصل کر سکو گے موسمی مکئی دے حوالے نال۔ تے کیمرہ مین اگر فصل وکھا سکے پہلے، تے تھوڑی فصل ویکھ لوو، چینل ساڈے نوں سبسکرائب کر لوو تے لائک تے شیئر کر لوو۔ ایہہ بیج دا ناں 8148 مونسینٹو کمپنی دا بیج ہے تے ایہدے وچ بہت ساریاں کوالٹیز نیں۔ سب توں وڈی کوالٹی ایہدے وچ ایہہ آ کہ جیہڑے میرے بھائی آلو کاشت کردے نیں، اوہناں واسطے خوشخبری ایہدے چ ایہہ ہیگی اے بھئی جدوں اوہ ایہنوں کاشت کرن گے نا، تے بہت جلدی ایہہ پک کے تیار ہو جاندی۔ آلو دی فصل واسطے زمین نوں خالی کر دیندی تے بہت زیادہ دیر نہیں لاندی۔ دوسری ایہدی اک کوالٹی ہے کہ ایہدیاں جیہڑیاں چھلیاں نیں نا، ایہہ قریب توں اگر کیمرہ مین وکھا سکے تے ایہدا کلر بڑا نارنجی کلر ہے، بڑا خوبصورت کلر ہے۔ تے ایہنوں تسی کھیلیاں دے وچ بارشاں دا پانی کھو جاوے تے ایہہ چھلیاں کھیلیاں دے وچ پئیاں رہن تے ایہہ جناب چھلیاں ڈیمیج تے فنگس نہیں ہوندیاں، ایہہ خراب نہیں ہوندیاں۔ اینی ایہدے وچ اچھی کوالٹی ہے تے وزن دے وچ اینی بھاری ہے کہ ساری موسمی مکئیاں دے وچوں ایہدا سب توں زیادہ جھاڑ ہے تے کلر دے حساب نال وپاری ایہنوں بہت زیادہ پسند کردا ہے۔ تے جیہڑی ایہدی میں سمجھنا کہ پروڈکشن دے وچ سب توں وڈی کوالٹی ہے نا، اوہ ایہہ آ بھئی ایہہ ہنیریاں نال، معمولی ہنیریاں نال جتھے 626 بیج، 302287 بیج ڈگ پیندا ہے، اوتھے ایہہ سروائیو کردی ہے، ایہہ نہیں ڈگدی۔ میری بہت ساری مکئی ڈگی ہے تے میری 10-12 کلے 626 مکئی ڈگی ہے۔ اگر دور توں کیمرہ مین وکھا سکے تے اوہ ڈگی پئی مکئی، لیکن ایہدا ماشاءاللہ اک ٹانڈا نہیں ڈگا۔ ایہہ ساری کھڑی فصل تہانوں نظر آ رہی۔ طوفان آیا سی، بہت سارے لوکاں دیاں مکئیاں ڈگ پئیاں سی، ایہہ مکئی نہیں ڈگی۔ ایہدا چھوٹا قد رہندا ہے تے درمیان دے وچ چھلی لگدی ہے تے اوہدی وجہ توں ایہہ موسمی اثرات توں بچ جاندی۔ تے میں سارے کسان بھائیاں نوں کہواں گا کہ جدوں تسی موسمی مکئی کاشت کردے جے نا، تے فیر تسی اوہنوں 8148 بیج، مونسینٹو کمپنی دا بیج کاشت کرو، تاکہ تھوڑا جیہا پیداوار چ وی اضافہ ہو جاوے تے ایہہ جناب، تسی ایہدی فنگس توں بچ جاؤ، ایہدی ڈیمیج توں بچ جاؤ۔ وپاری ایہنوں پسند بہت کردا ہے اور مونسینٹو دی کمپنی دے بیجاں دے وچ سب توں زیادہ اچھا کلر وی اس مکئی دا ہے تے ایہہ وزن دے وچ بہت بھاری ہوندی اور زمیندار نوں بہت زیادہ فائدہ دیندی ہے۔ بہت شکریہ، مہربانی۔ السلام علیکم۔